قرآن کریم دا اصول مهمانا دو مخی بیان شد توحید و اثبات صدق رسول درم اس بیانی کی اثبات و صدق القرآن کریم قرآن کریم رشتینے دے رشتینے مانا دا صدا منزل من اللہ دے قطع و بندہ دانے جو کڑے مکنی کتابوں نے رشتینے مانا دا اللہ طرف میں منزل ہو قدل تا مخصوص زمگا دا خاص دے دعوت الایمان بالقرآن مقصد دے دلیل بارم دے وجوہ دی خدا غی نمو خپل تتبع و نظر سرا شپاڑ ذکر کو لگا سنگ چی اس بات صدق رسول کے سوال اس بانشل دل تشپاڑ اس بانی دیکھ مواد بڑا طریقی کلا دلیل لمی بئی اصل استدلال او کلا دلیل انی اول جکم دلیل لے آغا لمی دلیل لے چا اصل استدلال لے اعجاز دو قرآن کریم اعجاز متعدی سی غرم آنے قرآن کریم نور خلق عاجز کڑی دی دے اتیان بالمثل نا ذکر تا معجز وی و طریقہ دا باب افعال ایک صابونی کتاب لکھ رہے تبیان فی علوم القرآن عقد اعجاز القرآن پبارہ کی دیر تفصیل سر لکھل کڑی آغوی اجماع دا اہل عربیت پدی جو قرآن معجز بالذات تے پدی کہ اللہ پخپل ادا سی اسلوب یہ خیرے نظم عبارت یہ خیرے علمنا حکمتون بکی یہ خیرے چداغی سوک مقابلہ نشی کو لے دیتا اجاز بالذات دے ادا عام اہل سنت و جماعت مسلک دے اپا معتزلوں کی یو تیرشی رات نظام ہوئی اور دارین بال سنت کی یو دے چاہت ابن حزم ہوئی در ادوار و قول در مخینہ خلاف دے عقیبی قرآن کریم معجز بالذات نہ دے بلکہ اللہ تعالی خلق منکڑی ددد مقابلے نہ کالا نے سمانا آغوی دا اعجاز دا قرآن کریم بالذات نہ دے امکان شتر فی نفسی ہی لیکن ممتنع بالغیر دے دا قول چرے علماء رد کرے دا دا نقل عقد ورن خلاف دے اور باقی دے تفصیل کہ اعجاز پا قرآن کریم کی بسط طریقوں سر دے دداغی دا پار زان لسوال لس طریقی دے چاہ مادن طریقے لی یو نظم البدی ناشنا ترتیب دے دا قرآن کریم دا الفاظ دویم جلال اسلوب الجوی عجیب طریقہ دا عام و طریقوں خلاف دریم جزالت من فخامت دا الفاظ ہو دریم تشریح دقیق کامل احکام شرعیہ کامل ناشنا طریقے سرب کیے خی انزم اخبار ددا سے مغیبات ہوں کہ بغیر دواہن نہ معلومی پگمدار چپری کے علوم کونیوں سر تعارض نشتا علوم کونیہ تب اس دور کی سائنسدانی ہوئی قرآن
داسل سین سرم موافق دے ہاں ومدار شی قرآن کریم کم وعد وعید ذکر کرے بالکل کامل لے اتم دار دی کی دیر علمون معارف دی نہم دار شٹول حاجات دا بشر داد زندگی سر متعلق طول پر کشتا لسم دار قرآن کی تاثیر جبر کمرگریوں کو دشمنانی دائے پزلوں کی تاثیر کی دشمنان چکل و قرآن کریم اور ندائے پزلوں کی تاثیر کی مکہ و آقیہ و دا اقوام متحدہ ملل متحدہ شورتوی دی اجلاس شکا دلویل صدران وغیرہ و تجمع کی پاگی کی اوزل قاری عبدالباسط را غفت دا مصر ناغت و ایلیشو چدبا کی دا قرآن سو تلاوتو کا کیونکہ مسلمانان صدران وغیرہ بکی تو کل شاید قرآن تلاوت کو ناٹول صدران حاکمان جڑل اگرچہ کافر ہوگا بے ابھی تپوز کو جدا دی کتاب کسی جل لیجیے ٹول لے جڑا رہا اس کا بادشاہ نے مسلمان ہوتے بل چل نشتا ہو رہا ہے چل دے سدا اللہ کلام نہ تاسز کا مجبوراً جاڑا ہے یہ وہ لسم دار سدا قرآن لگ لگ نازل شیر ہے موافق د تشریع سرا دو لسم دار سدے پہ عبارات و معبرات کی سے اختلاف نشتا تناقض نشتا یا لسم دار سے مقابلین دے اس پورے اس مقابلے نے کڑی شیر سوال سمدار پاوائل د صورت کی چکم مقطعات دی پاغے کے دس دقائق کو باریکی شرائن دنیا عاجز دا بیار ٹول خبروں دہارے وجہ سوال سجو ہونا منہ رائے تفصیل بیالی کرے چاہ واقعی بڑے قرآن کریم کشتا اور داغی جدا جدا حکمت نم ذکر کری بیا یوباس ہم بڑی گداری کرے حل ارادہ حضر معرض القرآن کریم رسو پانے رسو دا سب تشیری کی چاد قرآن کریم معارضہ کرے دا بیا پڑھ شیر آج شیر نبس دائے پبارک دا معلوم ہے کہ اس تاریخ کی دانش کرے سراتن اشارتن چچا دو قرآن کریم معارضی تصرف چتکڑی اگر چی دشمنہ نے ڈیر دی اما سوا دری چی دا باز قمق لنا نقل لے آغا پخپل دا خلق دا خندار پار سبب گزے دلے اگیو مرزول کلام ناقص کلام دو قرآن پر مقابلہ کے پیش کرے داغے نے یودا کتاب دے سبا معلقہ چورت ہوئی داسل کے عشرہ معلقہ دی واللہ عالم چاہ دری تنولی عذب کری آئے کہ بڑی ری پلیتے ہوئے پلیت شار کنی اصل کے عشرہ معلقہ دی اور داغے نے اس سبا معلقہ دسری اشعار دی جاہلیت دے شاعران دیو لگے دے قرآن پر مقابلہ کی دا وہ قصیدی دے زوڑن دکڑے پا کعبہ باندے معلقہ سے دے زوڑن دو دکا دے قرآن مقابلے لے زوڑن دکڑے لیکن خلق بشرال قتلی نوخیار خلق بکی ہوگا نا اگر مرد دا سے قصیدی دی پڑے کہ سو دا وخانو دا ٹٹوانو اور دا خزو خبری دی اور قرآن کریم کے دا خبری نشتا دا پخپل ایو شرمیدل اور سمود پسی آگا کتاب لرے دار مصر احمد القذاب کہ پی امامہ کی پیدا شو دا ریاض
سر قریب یا ماما یا زید پائے کہ مسلمہ پیدائش و مشہور و کذاب دعوے کول جز رحمان ام دے ماما ادعوے کول جز نبیم دعوے کول مالم قرآن نازلی دا اسمان لیکن مرزا غلام احمد سنگ دا دعوے کری چاہ عورتیں منگ تو یہ ہے کہ نستاد قرآن ناغصورت عادیات اور دل ہو کرنا ہے پر مقابلے کے والطاحنات طحنا والعاجنات عجنا والخابزات خبزا والساردات سردا واللاقمات لقما احالة وسمنا الى آخری آغا چی دانی اوڑی ہو اوڑو نبیا آغا واغ گی اور ڈوڑے تے پخی ہو بیا اور ما تکی پشورو آکے گٹ گٹے نوڑے اخلی ٹول خلق ہوئی سے دام مڑ داس دین دے قرآن کی کم تذکیر دے اور استا پڑے کہ تو خوراک خبر ہے کلینور افترا گانے کڑے و شائے والوان ہاں وا جب ہو سود والبان ہاں و شا تو سودا و لبن لبز الاخری دام ٹول پیو تو خوراک خبر ہے کرے الفیل مل فیل مادرا کمل فیل لو زمن وبیل خرطوم طویل کل یا زفدا بنت زفدائن کل ان آتینا کل جماہر فصل رب کو جاہر ان نشان کو الکافر ڈاٹول بکواس ادائی نورم دست شاعران عیزان مخکڑ نور واقعات بری کی منگلی کری نظر بن حارس مفسرین لکلی سورہ لقمان کے چلے بلڑ اور دا فارس دا قصو کتابوں نے میرا اوڑل اور کے بناس قریش دا تب راش تاسو دا قصی محمد ام کی نظم دا تکم اور پائے قصو کے صداقت بنو دارنگ پشاعران کے ابو العلاء معروی تیرشیر ابو طیب متنبی دا دیوان متنبی چی ہوئی دید قرآن دا مقابلے ارادہ کرو خوشر میں دل خان دیکھو کہ کافر ہو اسی او بی دین سڑو نو متنبی بے وے اور دا قرآن مقابلہ کے پیش کا ہو اور متنبی ہوتے ہوئے دعوت نبوت کرے ہو یا کافور خو اغسم سزا والا ورک رضی کہ کافور بد ہوئے نمعلوم جزے کہ چاہ مقابلے کوشش کرے لیکن اس پورے اس سو کامیاب شی نہیں اور قرآن سرے برابر ہو لینی شی کڑیر شیرو نے ہوئی چین الہدایت کل قرآن ہدایت ہوئی دا قرآن پشانت دا مخکنی کتابوں نے منسوخ کری دی اور مولا والا بیا توجیہ کرے دکا مولا باشد کی چب نہ باشد پی والا ابو تکی جی ہوئی دا تشبیہ بدے کے لئے چھے آڈر کامل فصیح کتاب دے نور کتابوں نے دا فقہ دا مقابلہ کے بالکل نش دی دا تشبیہ پا بازی امور ہو کیا ما دا شاہی چھے پلانکی مولی چھے دا توجیہ لی کرے ما آتے تو تو آئے چھے منگم ستا مثال کے بولی چھے تم پشانت دا خارے نو که خپش وینو اتوای چې نم دا ویلی چې له دا هم سترګې شته سام سټه قرآن سره کی لبی جوړ کړی چې هدایت د قرآن په شان دی اما ته دا غي پرد کې لکسن خپل او حنفی کتاب لیکل تنبیه علی مشاکل الهدایه 15 جزء کې او حنفی دے بخبلا ابن ابی العز حنفی ناغو گو رکنے چاہ سرنگی دا ہدایے دا غیب پوسٹ مارٹم کرے یہ کسو ما غلطے دیو تا سوائی چدا دا قرآن پشانتے
دا فاول وجہ چہ قرآن کریم اعجاز چہ دا غید پارا سوال لس طریقی دی اگر تو دلالت کی بڑی چہ دا اللہ کتاب دے دا بندہ نہ وسانی من وجوہ صدق القرآن کریم التم صداقت کی صدق کھلی گئے دا قرآن کریم دا صدق دا پار دویم وجہ وردی وجہ کی چہ قرآن دا اللہ دا طرف نہ دے دل پار دری طریقے قرآن پیش کری یو اس بات بالدلیل بل نسبت اللہ انزالن بل اتیان جبریل بری کے مخکنے خبر دلیل لمی دے بالکل عقل والا بری دلیل پیش کولی شی اغسر اللہ فرمائی افلا تدبرون القرآن ولو کان من عند غیر اللہ لوجدوا فیہ اختلافا کثیرا قرآن کریم کی سوچ چکے کہ قداد غیر اللہ کتاب ہے خلق و پری کی ڈر غلطے لیدلے اختلاف سی غلط ہے تناقضات لیکن طالبات المقدمے میں سلیق یا سے سسنائی دے گا پدی کی یو غلطی نشت لاڈے کو پرے دا نو دلیش بری بانی سے داد اللہ کتاب دا استدلال پر طریقہ دا عکس سرا تقاضا دے کی چھ دا بندہ پر کتاب کے بخام خا غلطی ولی کہ دیو بندہ کتاب یا منگوائی چھ بدی کتاب کی اس غلطی نشتا نو مراد دا شد چھ دا قرآن پشانتی شدہ سوک جذباتیانی دا خپل استاد بارکی دا عالم پا بارکی زمون کی تا زمون دا استاد پا خبر رکی دا آپ پا کتاب کی اس غلطی نشتا دا دروغ ہوئی وہ لیشتا بندہ نہیں سا دا اسمت اللہ صرف دا خپل کتاب دا پارا آغستے رہے امام مزنی دے امام شافی رحم اللہ اول شاگرد دے فقہ شافیہ آڑے رکھ و رکھڑے اغویلی پخپلش امام شافی کتاب لکل وار رسالہ دا اصول الفقہ کی کتاب دے دا وار رسالہ غڑ کتاب دے بیا ما بانے املاکو لے چھتا غوکی دا چھتا دین غلط ہے و باسو دا غر روایت دار اتیا کرتا مراجعہ شو ہر وقت وہ پکی سے غلطی پاتے ہو او خدا دے پکی غلط تے نبی خدا دے پکی غلط تے اخر کے امام شافعی رحم اللہ اے اب اللہ تعالی العصمت الا لکتابہ اللہ تعالی امتناع کرے دے اس بل کتاب دے معصوم ما سوا دا کتاب دیو جن دا اس وقت ضائع کولی ود جاہلان کاری چاہیے دیو عالم پہ کتاب بانے رد کی چداب کی غلطی دا دا غلطی دا دا غلطی دا اس لگے ہو پخپل ویلی چیز بندے من غلطی ہو بے کی کر یا وصاف نجبانی غلطی یا وہ حقیقت کی غلطی یا وہ کاتب نہ غلطی ہوئی بخام خاد بندہ و کتاب کی اور خالم بیا گئی چاغل بندہ کتاب تاستل ولی نہ پائے کہ تو غلطے ہو گئی چھے کافیہ کی دا غلطی دا و پشر جامی کی دا غلطے دیا کنس کی دا غلطی دا و پہدائی کی دا غلطی دا چھے دا نقی شاگر تا و اس بالکل دے دا سر نا اول نا تراخر پور بالکل حق دے و بالکل یقینی دے اس غلطی پہ کنی شنن دا خو غلط ہوئی جاتا دا یو دلیل اخلی دے اصل کے دا دیر پارے چھے قرآن دا اللہ کتاب دے ندانگی لفظ دے انزال استعمال اول تنزیل ہوا ہے دانگی اتیان جبریل استعمال اول دا دلائل انیہ رشداد اللہ کتاب وصالس من وجوہ صدق القرآن قرآن کریم رشتی نے دے دایا دا پارت درے موجہ مصدق دے دا کتابوں نے الہیہ داگر چھ قرآنی خبر دے اخبار دے لیکن دا ہوں گا دلیل لمی گڑوں
دا حقیقی استدلال دی. خودم رہے چدا خاص دے با کتابیان وقت کنوں پورے چے کتابیان تا سخپل کتابوں نہ مانے چدا رشتہ آئی ندا کتاب بخام خام مانے ذکر دے دا یہ مصدق دے گا ایمان بالمصدق مسلم ایمان بالمصدق لرا ملازمہ لرا دلیل لمی دے لیکن حجت دے باہلی کتاب تو قرآن پر صفت کے زیب زیر آلی جنہ مصدق دے مالا مصدقیت مفسرین ادواج ذکر کری یو دامن ہے چھ قرآن کی داشترے چھ موسیٰ عیسیٰ علیہ السلام حق دی تورات انجیل حق دے دا پسکی با قرآن کی دی کنن ایمان پا قرآن مؤکد سے دی ایمان دی تورات والی انجیل مصدق دل دبمانے مؤکد دے تاکید کئی دو موجزے برکستان تورات انجیل کی بشارت و پریش آخری رسول برازی اور حق ہی قرآن برازی حق ہوئے نچار کلے چمگا ایمان رو پا محمد صلی اللہ علیہ وسلم پا قرآن تصدیق ہوں کہ دا بشارت دا تورات دا انجیل مصدق دائش کا دیکھے در موجزے زمان پا نیزبان ہے مصدق و تولی ہوئے کم اصولی مسائل چپ مخکنوں کتابوں کی ذکر دی اصولی اعتقادات یا اصول العبادات یا اصول التحریمات آغا پا مخکنوں کتابوں کی نظم پا قرآن کی ماغشتہ کرنا مصدق بمانے موافق قرآن کے بزیر آدھی چاسری یو خودی اصول الایمانیات خدا رامن تو بلّہ خبری اٹول کتابوں کشتا ایودی اصول و مبان الاسلام چاہ حدیث گرائی بنی الاسلام علی خمسن نئے طول بنی الاسلام و سمانا دا آدم علیہ السلام نے شراوا دا پنز بنیاد بھی وہ دین دا انبیاء ہوتی دا حدیث دا مانا دا پنزو پٹول کشتا نوصول التحریمات بمرائے شریف الاقل پا خوراک اللہ تعالیٰ وصلور سیزون حرام کری المیتہ و دم و لحم الخنزیر و ماہ اللہ دا پٹول و ادیانوں کے حرام مخکنوں کتابوں کے بری کتاب کے نورم دا صافال دی شرکیات وغیرہ سورہ عراف کی راضی سورہ نام کی راضی اگر محرمات تو اصول المحرمات ہوئی مکنوں کتابوں کے حرام ہوں دم حرام دے تو موافقت تو برابر ہے اگر اصول اصول بعض مال تفسیر پاول کے انت مقدمہ کی راج مکڑی موافقت الاصول سلام و جسر صدق القرآن داوج مسل کی دلیل عقلی ہم نے فی نفسی ذکا اللہ دخل کتاب توصیف کرے بخیصو صفات و بخیصو نمون اور آسمان شرے مطابق دی د مسما سرا پنزا یا محکم ذکر کرو شرافت دے اسماء و دلالت کی شرافت د مسما ادائی بصدق باندھے پنزم در وجوہ نصر آگے تا حکم سلبی ہوئی اداؤں دلیل اخلی تک قریب ہے کہ قرآن کریم کے اختراع نشتہ ریب و عوج پکی نشتہ لا ریب فی لم یجل ہوئے وجہ لا اتیل باطل باطل مقابلے تنشیرات نے دا صفات سلبی چچا کی رشتی نہیں کرنا ادا اللہ کتابی نفی دے احترام قرآن کرے گا دو کرت اور زجر کرے جسو کے اختراع اور توئی بیالس کرت ندار کی نفی دے وجہ دینا کڑ دا پو دو ہے تن کے اصوک سپاہی کے عوج گوری کرائے وج
ناغے دری کرت پائیوانی رد کرے نفی د بتان تینا پیوایت کی کرے لایتی الباطل تفسیر ویل تراجمی پگم د وجود صدق د قران نہ داہم دلیل عقلی تو قریب دے عدم و تبدیل فی لحفاظت اللہ و حفاظت اللہ علت تے تبدیل پہ قرآن کریم کی چلی گینا وہ لزق اللہ حفاظت کرے قرآن کے اشتہ نبی و عظیم تبدیل نشم کو لے لا تبدیل سو کے نشی کو لے لا مبدل سو مبدل نشتا دلیل دا دے شنا نحن نزلنا ذکرہ و انا لہو لحافظون پادم تبدیل خمانا شعوری دا عقلی دا گورے او تبدیل کول دی او چلی دل دی تبدیل ہو بکی خلق کئی مرزا غلام احمد سا آیتون کی تبدیل کرے شیگان پڑیر آیتون کی تبدیل کرے تلبیس پباب کی برش لیکن چلی گی نا اپائے کیا واقعہ تفسیر قرطبی والا یا سورت حجر کی ذکر کرے مامون و رشید بادشاہ مجلس علمی میں پکال کے منعقد کا علماء بہرا جمع کول علمی مذاکرے و کہ دے پائے کی وہ اسرائیلی عالم راغل دو دوئل پو اختتام مجلس کی مسلمان شاہ دا سے بدلو کم انعام بدر کم اگر پریا مڑا چی بخبل دین مانے ماں بلکہ اللہ چی مجلس علمی انہوں داغا عالم پکرا گئے مسلمان شو مامون ہوتے تو بولے مسلمان شو سنگا اگر عزت دی جانا لاڑم زڑکی میں خبر رالا سیرا واقعی سخا تفتیش پکار ہے تو دے دیر خوشخط ہو بخبل خوشخطے میں دا تورات درین اس کے اولی کرے دا انجیل میں اولی کرے دا قرآن میں اولی کرے لیکن تبدیلی میں پکے اکڑا تورات نسخے میں واغست او میں دراس میں یہودیانو تلاڑا حلتا طالبان نا جمع شو زلزر آدھرے نسخے نا خب غٹ قیمت واغست کے خواہ چھو رہے خیستہ جلی کلے خان اگر چوئے کو تلے کن پوئے پہ نشول بیا گرجی دن سواراو تمہیں دری انجیل اوڑل اگر وہ کہتا ہو زر نانا واغست آفرینے ہوئے قرآن کریم دے نسخے میں دا طالبانوں دورے طالبان بچرتنا اس کو اغیل میں اور ایو کو دیرہ دیر خوشخط قرآن خود لکھ لے لیکن چوائڑوں یو پکیالے کا دے کے ہو دے صفحہ کیوں دا غلطی کرے دا نبلو تے دا بلو دا غلطی پکے کرے دا نبلو دا غلطی پکے کرے دا نزدے ہوئی چیزے وہ حلے ویزے تیرا تختے دا وہ زپوش ہوں چرا قرآن کی تبدیلی نہ چلی گیا پتہ لگے نمامون معلم آغور تھے در وجہ تا تمعلوم نہ وینا در وجہ دار چرا مخکنو کتابون و حفاظت اللہ پا قبل زیمہ نہ دے آغستے ای کہ ویلی بے مستحفظو من کتاب اللہ تحفظو مولیان و پیران تمیلو چرا زمان کتاب حفاظت کا ہے نئی امانداریو نکڑا گا ارچ قرآن دے دے پبارک اللہ پخبل فرمائلی چھو انا لہو لحافظون چھ اللہ حفاظت کی نسوک بکی تبدیلی نشی چلو لے دے دا اصل کی دلیل عقلی دے دے پار چھ دا رشتی نے کتاب دوما زمانہ بکوش تمام دنیا قرآن نراوال ہے یو قرآن کے بتا سدبل مقابلہ نمو او دا کڑی دی دشمنان دا تورات نسخے راجم اکڑے دا انجیل راجم اکڑے ہر یو دبلی نا مخالف وا او دا قرآن کریمی چی سمر راجم اکڑی پا زرگونو آٹھول نسخے بالکل دیو بل سر مطابق میں معافر خواہ وہ موجد وجود صدق القرآن دے طبیعت دلیل انی وئی خان دا اور پسینوں رہوں وہ موجہ کہ وہی ایمان روڑل پا قرآن کریم مانے اللہ واجب کری دی اور تعریف کرے دا شاید چھ قرآن مانی اتم ہو جا رہا چھ اللہ درے تابداری واجب کرے دا
اور تعریف اکڑے درے اتباع نہم دار انشاء اللہ تمسک احتسام دا قرآن واجب کرے اور پدی تعریف کرے لسم دار انشاء اللہ درے تبلیغ و درے تلاوت و ترتیل فرض کرے اور پدی تعریف کرے یو لسم دار انشاء اللہ پدی بانے فیصلی قول فرض کری نو دا ٹول دلالت کی پدی بانے شد اللہ پنی زارشی نے کتاب دیکھا دو لسم وجہ دا بیا خارجی وجہ دا دا اصل کی دلیل انی جو قرآن کی دن رے اللہ شہادت کر رہے ملائک کرے علماء سابقین کرے دا رشتی نے کتاب رے قرآن کشتا دل نخلیا شہادت دا اللہ دا ملائک دا مخکن علماء صدق دا قرآن کریم دیا لسم اصل کی اور دلیل لمی دے زکا عمر غیر اختیاری خوشحالی و اطمینان سر د وجل د بکانا دا پر یہ قرآن کریم سرا حاصلی سمنا بھائی سیزو نہیں اشعاری آئے سے تلو لے نٹک د جڑا بدر شی خود زر اطمینان پہ نہ حاصلی وہ بعض زبان میں زر اطمینان دیا اوسات حاصل شی اوسات تنگ تکور بھائی بہت بڑے ہوتے ہی لیکن وجل او بکا پکی پائے کہ نہ حاصلی قرآن کریم کی دا آثار متضادی دا چاور نوم بر پزل کی خوشحالی راضی اطمینان برازی اوم بر پزل کی جڑا راضی اور سرا وجل برازی دا درشتینی کتاب دا کتاب الہی داغی آثار دی دبل چا آثار دانے سے کہہ رہے سوال لسم سرے دام دلیل انی رے کہ اللہ تعالیٰ فرمائے چیز آپ کتاب پہ اشتراد دنیا نہ کہے سو سے بقرآن اشتراد دنیا کی دائی بدی بیان کرے سو کسی نہ کی دائی مت ہائی کرے دا درے مقصد دار دنیا یو خوا قرآن بلخوا اللہ فنی مانے دا ٹول دنیا دا قرآن مقابلہ کی اس نہ رہا سمانے قلیل ورتا ہوئے دلی سے ہدایہ اور رشتی نے کتاب دے اللہ پن لسم چلے داہم اصل کے لئے دلیل لمی بولے قرآن کریم کے چکم فوائد دی منافع جمعہ اور حکم کثیر دی دا دور دا بند اپ کتاب کے نشی کے دے آسری بعض منگ پایا تن کی بیان کری بلا اللہ سران بیان دا اللہ دا ایتون دے پا رہے لعلہم یتقون دید پا رہے لعلکم تتفکرون دید پا رہے لعلہم یتذکرون دید پا رہے لعلکم تعقلون دارنگے دے فیدی بیان کی دنیوی و اخروی دا ٹول فوائد منافع جمعہ دلالت کی شدہ رشتی نے کتاب دے آگا اشپگی ذکر کری بحث تکرار دیتا منافع دا قرآن ہوئی پارسم ہو جیسے تو برا کسدرے اور دا بیا دلیل انی دے چاچے دا قرآن کریم سب قسم مخالفت کرے سب مخالفت کرے کفر کرے یا تکذیب کرے یا کتمان کرے یا خوض کرے پائے کہ باطل یہ اختلاف پکی کرے یا غافل شعر رائنا یا اعراض کرے یا انکار کرے یا اعجاز مقابلے پارے کوشش کرے یا مانز اللہ پہ بد لگی نددی شناعت و قباحتنا و عذابنا اللہ ذکر کرے دلیل پر شدہ رشتی نے کتاب دے کر آئے پارا خودی آیتوں پڑھے امور و ذکر دی پارا آیتوں کہ اللہ تعالی نلس احکام ذکر کری مرتبہ پری بانے نلس دا اصحاب النار دی فاسقین دی خاسرین عذابوں نے والا دو درس ذکر کری عقوبات دی دو درس دا اخدے بولے درے مسلو ازارو سے ادوا مباحث ہم درے مخ کے دو اصول سلم و تعلق دی چلاو دا رسول صدق بیان کرے بعد دلو سوال لسو
اور قرآن صدق ہی بیان کرے پشپارس طریقے، لیکن بل طریقہ ہو گورا کم خلق چ منکرین دی دا قرآن دا رسول، نو اللہ تعالی داغی دا انکار اور داغی دا شبہات جوابون ہم کڑی کر اگر دے شبہات المنکرین حول صدق الرسول صلی اللہ علیہ وسلم و طرق انکارہم و رد علیہ، د منکرین اعتراضونه واره پر رسول باندې څه کړی دي، طریقه انکار د ایسنن قران په سرنګ رد کړي، حاصل درې باب بدای کیږي د منکرینو قسمه قسم شبهات کړي، لیکن شبهات فی نفسه واحد بے فیدی اور صدا سری چ اللہ تعالیٰ پائے وانے رد کرے دلیل پرے بانے چدا رسول رشتی نے کا آ مختلف وجودی ہو شبات کے طریقہ تکذیب، دویم نبض دا کتاب اللہ دا اللہ کتاب شاہ تقوال، درے میں اعتراض نہ قول پر رسول، سلام محاجر جگڑ قول رسول سنا، پنجم تولید اتباع رسول اور ایمان، سپگم طلب کو دا قربانے اگے نم بلال مانو جدا سے قربانی روڑے چوری خوری یہود دا مطالبہ کرے، وم سر دا نبی بے دبی کول کلو تغیر مسما کل بے ترائنا اتم سے من کول خلق دے اتباع رسول نام سرے د بدے اور د بد حالے نسبت کول رسول تشدا رسول اللہ غلے نظم کا حالت خراب شے تو تیور چور تو لسم سر خلق د رسول نہ رسول جرے بیلار کول خطا کول عورت نسبت د گمراہ کول، یو لسم دا شبہ شدا خود تو ملک راج دا ملک د تھولے ناراض لو لا انزل علیہ ملک دتا شبہ دا عدم انزال الملک عدم لفظ وسرو لکھے دایا ولسم شبہ اور دولسم سر معجزات طلب کول دا رسول نا پدی عقیدہ بانے چدا معجزات دد پہ اختیار کی، اور بیا سر معجزات تے طلب کی لکہ اس سے خلق دا سیاسی لیڈران نے طلب کی چرم لے نالے پخے کا منہ دا غر دے کہ لگ لرے کا سڑک لا سم کا ہاں دغ سے بھی نبی صلی اللہ علیہ وسلم یو لیڈر گرنانا مطالبے تے کولے کہ منہ لے چینے رو باسا منہ دا غرونا مکین لرے کا باغونا پک پیدا کدلتا نیرونا راولا جدام یو لیڈر سکارے دا اللہ کوئی شخنے کولتا اس وہ قتل آغا غرونا بالکل موجودہ حکومتوں رو رلر اکڑا نیرو نے پکرا وصل اللہ را وصل شول خبا وقت کے نرا وصل اشارہ و چدا نبی پہ اختیار کدا ہونے بھی گن دیا لسم سرے جحود دے آنے لیندہ لرا بشر دزد و انات دو جنا متق انکار کی پہ سلب کلی مانز اللہ علا بشر من شے سوال سم مکرو نے کڑی دے نبی پر خلاف کی شروع ہے وجم ہے جیل تکوی ہے پین لسم تقلیب الامور مان مختلف ہیلے جوڑا والا اسباب داغت ضرر دا تکلیف اور کولو شپارسم علم جو بھی نبی بان عیب لگا تنقید کول یلم جو کا پھر صدقات ولسم اذیت ور کو نبی تا تنگول مخلی بانی متبدلت ویل یوزون النبی ادسم استحزاء النبی نلسم تعجب د دینا شدا سنگ ادا خور رجل منگ ادا رجل نمل شلم ددی اتحام چدے ہو ساحر دے یشتم ددی افترا چدا شاعر دے دوشتم ددی نسبت کو چدام مسحور دے مسور مانب ویارا جی پخبل دے مسور یہ ہوئے لکھی خوراکی سڑی تا خوراک چکی خیٹور ہوتا ہوئی
دی نبی تے نسبت کو چرے مڑا مسئلے چھ کی زمنہ پہ خوراک کول غائب زکہ سحریہ ویل کیا چات چدا غلری خوراک کی پخیٹ کی لری ہاں ٹھیک ہے مسور دا مانم دا چی جادو پہ کڑی شی لیوا نہیں پاگے مجنون تم وئی درشتم و جسر اعتراض دے پدے چی پدے نبی خزانے والے ناراض نہیں منگل تیرا کیوں سوالسم نسبت کی دے افتراعات چی دب اللہ بانے درو جو کڑی پیلسم تاکم کی چی ارکل ہم گئے نمان ہم پنگ بانے عذاب راوالا پارسم بالکل انکار کی دعوت رسالت مطلقاً فگشتم وشتم فتوی کو لے پا مانے شدا لے ونے لے پدمانے پیریان اتیشتم دار ہے افتراء کو لے شدد استاذ دے یو بشر یا نور خلق دی شدد سر امداد کی عانہ علی قوم آخرون یو کم دیش وجدارا کوشش کو پدے کی جدا نبی دا مقصد نواڑی دا وحی نواڑی لیفتنونک دیشم رسول دا مکی نویس تا یو دیشم اعتراض کو اے بے کو چلے خو بشر دے دو دیشم نبی سر جدال کو جگڑے کو لدا پارا خبر رکھی دا عناد جگڑی دری درش میں اعتراض تو شد کے د بشریت لوازم دی حاجات کی خوراک کی اسکا کی بازاروں کی گردی اور سلو اور درش میں اعتراض کو بدمان قرآن پیوز الول ناراضی جملہ تواحد پینزم دیر شدار سلام بے کو نبی تپنا جائے اس طریقہ السلام علیکم اور السلام علیکم یہودیان چپک دیر سمنار دعوے کولا چھے مول امداؤں سے رسالت رات دیشے و کتاب رات دیشے وہ دیر سم نبی منکو دمازدن آو تا دعوتنا فرائد اللہ جی انہا عبدن ازا صلی اللہ و قرآن لستد دعا طریقی ری چھے داخری نبی سر پائے مقابلہ چھے دعا ہر دے کہ اللہ مناسب جواب انہم کڑی ری کم چھے پا مخکنو انبیاء کڑی آخو لا جدا شبہات دی قرآن کی ولیکن حدیث کے راوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا لقد اوزیت فی اللہ وما یوزا احد من مثلی مال تکلیفون را کرشی دا اللہ پا دین کے زما پشان تکلیفون بل چالا نلی ور کرشی ہاں دیکھیں اس سوال دے حدیث صحیح کے راوی کہ موسیٰ علیہ السلام لا عذیت ور کرشی دے زمان ڈیر زیاد اور صبر پکڑے دیا رحم اللہ و موسیٰ قوم تازی ورکڑا و حال دارے چار ڈیر صابر و مستقل ہو احادیث نمالوین سے موسیٰ زیاد زمد نبی نہ ہڈیر دیکھا دار شیخ الحدیث نے دبو سکر گیا دوڑا حدیث بھی سے تطبیق دے تطبیق دارے ال تک ازیت دا موسیٰ من قومی ہی من صحابتی موسیٰ علیہ السلام تخپل صحابہ و خپل قوم دے رضیت نور کرو اور دے حدیث کی مایوز آحد و نمراد دی نور مخالفین مانا زمگا نبی تخپل صحابہ و عزیت نور کرے اور صحیح متبع ہو کن تو نور و خلق و مخالفین و خطر دے رضیت نور کری چھے بلچان دغسی عزیت نور بلچانا خدویم سر شبہات المنکرین حول صدق القرآن الکریم طرق انکار مرد دالے وہ قرآن والے دے خلق سنگ اعتراض نہ کڑے سنگ انکار کرے اللہ سنگ جواب نہ کڑی دیکھ ماں مقصد دے ددی شبہات ددی اعتراضات اگر بالکل بے فیدی دی اگر اٹھا دلیل لے پس صدق ددے نبی وانے پائے کے امتا سے وجوہ ذکر کی تقریباً وہ دیش یو اراض ان لایات و صرف آنا مکھاڑا والا دویم جہود ان لایات جہود انکار و عبادتوں ہوئی
دریم خوضهم فی الآیات خوضی ورننا وتل دا پار دا ابطال سنگ اعتراض کیو یہ خوضون فی آیات کے سلام دعوی کول پشان دے انزال القرآن چدا سنگم کولی شو پیزم تکذیب بیات اللہ سپگم اشترا بالآیات وم غفلت عن الآیات اتم اعمال قبیحا اقوال قبیحا وقت تلاوت الآیات اذا تتلى علیہم آیاتنا بینات کل آیات بینات بیانی کی ندا خلق سے گئے نئے بارہ کی اشپگ آیا تو نے نم دا قرآن فبارہ کی اسلام مفترا لسم خلق دا سبیل اللہ نمانا کول مانے دا قرآن یو لسم ایمان نہ روڑل پا قرآن دو لسم قرآن پوٹے پوٹے کول عزوین بعض منی ہوائے پکی نہ منی پل طبیعت منی دیا رسم دا قول چھ قرآن اساطیر الاولین اساطیر جمع دا سورہ دا لکلی شی قصے تو ہی لکلے خواہ مساملی پا کاذیب ہو کے اگر درو قصے دا مخکانوں خلقو سوال لسم کفر بالآیات پین لسم غطاء من ذکر دید قرآن نہ بالکل بپردو کی پارسم استحضاء بالآیات و لسم لہ و لائب گول بہت سمال قرآن کی تو دا قرآن بہنے دیو اللہ بھی کی اتلسم قرآن تا ادغاس احلام ہوئے جدا خواسی گڑوڑ خوبو نری نو لسم سعیهم بالمعاجزا دا مقابلی کوشش کول سو فی آیتنا معاجزین شلم سے لے نکو سمان عقاب قرآن و تبانے دی پپن دبانی شرلہ کوئی روانش واپس یہ اشتم استقبار نے قرآن جو اشتم قرآن تا افق وے نہادا افقن دا دروغ دی جوڑ کڑی شی درشتم پر نبی اعتراض کول چا آن والے قومن آخرون اسم ہوئی کنا دا مڑا امریکہ اسر امداد کی مخ کے بیدائے اس بھی سعودی اسر امداد کی خود مسلمانان امداد کی قبل سرکا سریشتم جعل القرآن محجورا پیزشتم یقین نکی دا اللہ پایا تون شپگشتم قرآن تدی سحر ویدہ جادو دے ویشتم خلق دا قرآن نا گمراہ کی اڑی اتیشتم میں دا قرآن مقابلہ کے اتباع الآبا کی تو دا قرآن پیش کے دے ہوئی جن دا مشران نے شمپر خواہے یو کم دیس جدال کی فی القرآن جدال بے معنی جگڑے پزد و پینا درشم الحاق کی فی الآیات کو گوالے یو درشم قرآن فبارکی ہوئی داولے پیو غٹ سڑی نا زیر دمادار دی دمادار فضیلت گنی پو عالم مان دو درشم قرآن بارہ کے ویل چلا دا خیر کتاب نہ رہے لو کہنا خیر ما سبقو نہ آئے گئے دری درشم بد گنی قرآن کریم پہ بد لگی سلور درشم تعجب کی او خندا کی کلچ قرآن نہ ہوئی جڑا نہ کئی عزت دیش دے مداہنت کی پو قرآن انتم مدھنون دان مراد دے بیا دائے تکذیب اپایا من نہ کول شپک دیشم دے انکار دے نزول نہ مطلقن ما نزل اللہ من شے وہ دیشم سرے قول البشر دا ہو دے بشر دزان نے جوکڑے دا ٹول شبہاتو بے فیدے